السلام علیکم گائز، میں ہاں محمد نعیم اور تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل پنجابی ولاگ۔ اس کو دیکھنے میرے چینل تے خوش آمدید۔ امید کردا سب خیریت ہون گے، اللہ پاک سب نوں اپنے امان دے وچ رکھے۔ اج شہر آیا ساں تے اچانک میرے کزن نیں قاری صاحب، اوہناں نال رابطہ ہویا تے اگے ارادہ بن گیا مچھی کھان دا۔ جا رہے ہاں مچھی کھان، انشاءاللہ ویڈیو دے نال جڑے رہو۔ جان توں پہلے نا میں کہیا ہو لئیے بینک چوں تے بینک چوں پیسے کڈھوا لئیے تے فیر اگے چلدے ہاں۔ ہاں جی، پہنچے ہاں بینک تے انٹر ہونے آں ATM machine چ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہدے کولوں لینے کوئی خرچہ پانی۔ اساں ایہدے کولوں ہی ہن پیسے لینے نا، ایہدے کولوں لاہواں گے تے کجھ کھاواں پیواں گے۔ ایہہ ATM machine, ساڈا موڈ بن گیا مچھی کھان دا تے سانوں پیسے دے کوئی خرچہ پانی، اسی کجھ کھا پی لئیے۔ Please wait while your transaction is processing. جی، بینک چوں پیسے کڈھوائے اور اگے اسی جا رہے ہاں شہر دی طرف۔ ایہہ اگے آ گیا کلمہ چوک، اور کلمہ چوک توں اسی ایدھر نوں، ایہہ جدھر نوں، ایدھر نوں، ایس سائیڈ نوں اسی ٹرن کراں گے، اندر جاواں گے بازار دی طرف۔ السلام علیکم قاری صاحب۔ ایہہ ہے نا جی قاری صاحب محمد غلام ربانی عطاری صاحب، ایہہ میرے خالہ زاد وی لگدے آ، بیٹے کزن یعنی کہ پھپھو زاد وی لگدے آ۔ ایہہ اسی جا رہے ہاں جی اگے اپنے پوائنٹ دی طرف۔ تہانوں چل کے فیر دکھانے آں کہ کس جگہ تے اسی جا رہے ہاں اج۔ قاری صاحب ماشاءاللہ اگے اگے نیں، میں ایہناں دے پچھے پچھے۔ چلو جی چلو، ہم ہیں آپ کے پیچھے پیچھے۔ تے جتھے اسی جا رہے ہاں، اوتھے ماشاءاللہ ہر طرفوں رستے لگدے نیں کئی سائیڈاں توں۔ اسی جتھے پہنچے ہاں، ایہہ جلندر فش کارنر دے نام توں ہے جی۔ ایہناں دی ایہہ دکان سیٹ اپ، قاری صاحب ہونی اگے مل رہے، ملاقات کر رہے۔ اور ایہہ ایہناں the set up ہے جی باہروں بالکل، یعنی کہ کلمہ چوک توں اندر نوں آئیے تے ایہہ اگے اندر دی طرف آ کے نا، تے علی موبائل والیاں دی دکان توں اگے نوں جدوں ہوئیے، جدوں چوک آندے آ، ایہہ سامنے اک اچا جیہا مینار ہے۔ ایہہ مینار دے نال تسی دیکھو نا کہ بالکل ہی اگے آؤ گے، پہلے چوک دے نال ہی ایہہ پہلی دکان ہے جلندر ڈرائی فروٹ وی ہے اور جلندر فش کارنر وی۔ قاری صاحب ہوناں نے جی آرڈر دے دتا پہلے ٹائم نال ہی تے آرڈر ساڈا لگ رہیا۔ اور ایہہ فرائی ہون واسطے وچ نا۔ سب تو بڑی بات ہے میرے حضرت صاحب۔ اپنی جد تک بچے بھی سارے محلے چ میرے جتنے نمازی۔ جی فائنلی آرڈر ساڈا آ گیا مچھی لگ کے تے کھاندے ہو تے جی آؤ بسم اللہ مل کے کھائیے۔ پہلا حق، پہلا نوالا تہاڈا، کیونکہ تسی میرے یوٹیوب فیملی ممبر ہو۔ ایہہ جی قاری صاحب نے افتتاح کرتی ہے تے میں کرن لگا افتتاح۔ پہلے تہانوں میں صلاح ماری سی، بسم اللہ الرحمن الرحیم۔ ہن پہلا نوالا توڑنا میں۔ بیک سائیڈ تے کیمرہ نہیں مار سکدے کیونکہ میری بیک سائیڈ تے بیٹھی ہوئی ہے فیملی۔ جی ماشاءاللہ جی، ایہہ تہانوں جیہڑا پہلے دکھایا سی، ایہہ ایہناں دا ہال ہے۔ ایتھے اسی بہہ کے سامنے ایس جگہ تے ایہہ پلیٹاں ساڈیاں پئیاں ہوئیاں، ایتھے اسی کھادا سی۔ اودھر فیملی بیٹھی ہوئی سی، اودوں میں فیر اندر زیادہ ہال دی ویڈیو نہیں بنا سکیا۔ تے ماشاءاللہ، سانوں تے بہت اچھا لگا ایہناں the set up. تے ایہناں کولوں پچھنے آں کہ ایہناں the time table دے حوالے نال۔ اپنا نام دس دیو۔ افتخار احمد۔ افتخار احمد۔ اچھا، تے کتنی دیر تک اپنا سیٹ اپ ہوندا ہے؟ کنے وجے سٹارٹ کردے ہو اور کنے وجے تک؟ عصر دی نماز نال ہی شروع کردے آں، ٹھیک۔ تے رات نوں 12 وجے تک الحمدللہ ایتھے ہی ہوندے۔ 12 وجے تک، ٹھیک ہے۔ جی اگر دکان تے آنا وا تے ریلوے چوک توں سدھا سامنے میلاد چوک آ۔ جی، جی۔ میلاد چوک توں بازار دی طرف مڑدے، صادق بازار دی طرف، جی، کونے دے اوپر میری دکان۔ ٹھیک ہو گیا، صحیح، ماشاءاللہ۔ نال فیر ایہہ پھلاں شلاں والی وی دکان، مطلب یعنی کہ وی نال، ہاں جی۔ ایہہ آرٹیفیشل۔ جی، جی۔ پہلے کونے دی دکان ہو گئی، ماشاءاللہ زبردست۔ ٹھیک ہو گیا جی، بڑی مہربانی جناب، شکریہ۔ وعلیکم السلام۔ نام کو سنیا کہ آپ نے نا۔ ایہہ جی ساڈا چھوٹا منا جیہنے سانوں مچھی لیا کے دتی۔ بہت ہی پیارا۔ کی نام ہے جی؟ عمر۔ ماشاءاللہ، بہت ہی نام وی پیارا اور ماشاءاللہ ویسے خود وی، شخصیت وی پیارا لگ رہیا۔ بہت ہی اچھا اور نیک بچہ، سیرت محسوس ہوندا۔ اللہ پاک ایہنوں مزید اپنے والدین واسطے نیک بناوے جی۔ ہور کیویں، تہانوں مچھلی پسند آئی؟ سچی سچی گل۔ باقی دیکھو جی، ہن ہر بندہ اپنے اپنے اوہ کردا نا، کوئی تیز مصالحے کھاندا ہے، نہیں، نہیں، کوئی چیز کھاندا ہے۔ اسیں مچھلی the test دئی دا، مصالحیاں دا نہیں۔ تے الحمدللہ میرے تے اچھی لگی۔ کیونکہ میں پہلے عرض کر گیا نا کہ ہر بندہ کوئی کس طرح دا پسند کردا، کوئی مصالحے تیز، کوئی مٹھے، کوئی چنگی، کوئی کس طرح۔ حضور کتھوں تشریف لے کے آئے جی؟ جی، ویسے تاں میں لیہ دا رہن والا تے ایتھے جاب کرنا ڈیوٹی۔ تے قاری صاحب ہونی ماشاءاللہ اپنے عزیز نیں میرے، پھپھو دے بیٹے وی لگدے نیں، خالہ دے بیٹے وی لگدے نیں۔ تے فیر مینوں اوتھے ملاقات واسطے آئے سی، فیر اوتھے پروگرام بن گیا اچانک۔ مینوں کہندے وی اپنے جانن والے ہے نیں، فیر اوتھے چلدے آں۔ تے چلو ضرور انشاءاللہ فیر مچھی ٹرائی کرنے آں۔ ماشاءاللہ۔ دل خوش ہے تہاڈا، ہور کی خدمت کریے؟ بڑی مہربانی جی، بس۔ جی ماشاءاللہ، جیویں مچھی کھادی ہے تے بل وغیرہ وی دتا، کاؤنٹر توں وی اجازت لئی، ہن فری ہوئے۔ تے قاری صاحب ہن ملنے، اجازت لینے ایہناں کولوں وی، تے انشاءاللہ فیر قاری صاحب نے اپنے گھر دی طرف اور میں روانہ ہو گیا اپنے گھر دی طرف۔ قاری صاحب نوں پہلے مل لئیے، فیر ویڈیو دا کرنے اینڈ۔ ایہہ کھڑے نیں جی محترم قاری صاحب، ایہناں نوں تسی پہلے وی اک دو دفعہ میری ویڈیو دے وچ دیکھ چکے ہو۔ تے ٹھیک ہے قاری صاحب، ہن اجازت۔ آمین جی، آمین۔ بڑی مہربانی جناب، شکریہ۔ اوکے۔ جی گائز، ایہدے نال ہی اجازت۔ امید ہے کہ تہانوں ساڈی ویڈیو اچھی لگی ہووے۔ ویڈیو اچھی لگی ہووے تے لائک کر دیا کرو، کمنٹس کر دیا کرو، چینل تے نویں تے چینل سبسکرائب کر دیا کرو۔ ملدے ہیں نیکسٹ ویڈیو نال، تب تک اپنا خیال رکھو۔ اللہ حافظ۔